عرض کی دیا اللہ مرد بھی آپ دیکھے روح دے جسم دی جدائی دا نام ہوتے ہیں عرض کی دیا اللہ دے جسم کی روح بھی جدائی ہو گئی اللہ نے رشاد فرمایا پھر بھی مردہ نہیں کہنا عرض کی دیا اللہ مردہ نہیں کہندے زندہ بھی مننے آئے عرض کی دیا اللہ پر کیویں زندہ ہیں نوجوانوں جدو امام حسین شہید کر کے آپ دا سر اتار کے نیدے دی نوک دے رکھ کے یزیدی کربلاؤں دے میدان چ نکلے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا قرآن دی آیتی آواز آ رہی میرے امام نے دے دی نوک دے پڑے آئے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اس آیت پاک دی آواز امام حسین دے لبا چے آئی فرمایا دنیا والیوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے فرمایا اللہ کے اندر شہید زندہ ہے فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا میرا نانا سچا نبی ہے میں شہید بھی جائے زندہ بھی اسماعیل علیہ السلام نے وادی منا وچ کی تھی اور انتہا کربلا وچ امام حسین نے کی تھی کئی صدیاں نے اس واقعے دی تربیت کی تھی واقعہ کربلا کوئی حادثہ نہیں کہ اچانک رونما ہو گیا اس واقعے دی تربیت صدیاں کی تھی مگر قیامت اور قیامت تو بعد تک دے اثرات انسانیت دے اٹھتے رہیں گے امام علی مقام نے کربلا دے میدان ایک ایسی تاریخ رقم کی تھی قرآن رب نے فرمایا کم من فیات قلیلت غلبت فیاتن کثیرت بإذن اللہ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے بھی ہومن تے او بہتی تعداد تے غالب آ جاندے میدان بدر وچ بھی ای ہویا کہ ادھر 1000 تے ادھر 313 تھوڑی تعداد والے بڑی تعداد والے تے غالب آ گئے تسی طالوت تے جالوت دی جنگ پڑھ کے دیکھ لو فرعون تے موسیٰ علیہ السلام دی جنگ پڑھ کے دیکھ لو تسی واقع کربلا یا میدان بدر پڑھ کے دیکھ لو تھوڑی تعداد والے بہتی تعداد والے تے غالب آ گئے اللہ رب العزت نے انہوں نے اپنی مدد بھی عطا کی تھی تے فتح بھی عطا فرمائی ہمیشہ غالب اللہ نے فرمایا ایمان والے ہی رہن گے اگر ہون ایمان والے تو کربلا دے میدان او بھی قرآن پڑھ رہے اے بھی قرآن پڑھ رہے او بھی کلمہ پڑھ رہے اے بھی کلمہ پڑھ رہے او بھی نمازہ پڑھی جا رہے اے بھی نمازہ پڑھی جا رہے ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آؤں کہ دونوں گروہ نبی دا کلمہ پڑھنے والے نے انہاں چ سچا کون ہے پر قرآن چ رب نے جدوں انہاں دونوں گروہاں دا ذکر فرمایا نا جڑے حق والے تے باطل والے نے تو اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ فرمایا ایمان والو نماز تے صبر کو مدد لو ان اللہ مع الصابرین اللہ صبر والیاں دے نال حالانکہ رب نے نماز تے صبر دا کٹھا ذکر فرمایا فرمایا استعینوا بالصبر والصلاۃ نماز تے صبر کو مدد لو پر جدو آخر تے آیت دیواری آئی تے رب نے یہ نہیں فرمایا کہ میں نمازیاں تے صبر والے دے نالا بس رب نے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا میں صبر والیاں دے نالا جے رب نمازیاں دے نال ہوندا نا تے یزیدیاں نو خیال ہونا سی نماز تے اسی بھی پڑھ رہے ہیں ہورے رب ساڈے نالے پر رب نے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا رب صبر والیاں دے نالے انسان نو پتہ ہوئے نا کہ میرے نال 10 بندے نے کوئی ایم این اے دا الیکشن لڑے تے انہوں 1 لاکھ ووٹ ملے تے انہوں خبر ہو جانی ہے کہ 1 لاکھ بندہ میرے نالے او یار جنہوں 1 لاکھ بندہ مل جائے 10 بندے مل جاون او بندے نو بھروسہ ہوندہ مان ہوندہ کہ میرے نا 10 بندے کھڑے نے تے حسین دے مان دی کیا بات ہے کہ جنہوں پتہ سی کہ میرا رب میرے نال ہے جدنا ہوتا رب ہوئے ان اللہ مع الصابرین فرمایا اللہ صبر والے دے نالے قرآن چ اللہ نے فرمایا انما یوفى الصابرون اجرہم بغیر حساب اللہ فرماتا جڑا صبر کرے نا انہوں میں بغیر حساب اجر دیواں گا نماز پڑھے کسے حساب نہ لودا اجر ملے گا حج کرے حساب کتاب کر کے اجر دیتا جائے گا
زکات دے اودے اعمال دے مطابق انہوں اجر دیتا جاوے گا. پر جدو صبر دی واری آئی نا تے اللہ نے فرمایا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب. اللہ فرماتا جدو صبر والے آؤں گے نا تے رب فرمایا کہ فرشتیو ہٹ جاؤ انہوں میں آپ اجر دیواں گا کیونکہ انہوں حساب کر کے نہیں دینا. اس صبر والے نے انہوں بغیر حساب اجر دینا ہے. سچی دسیو سمندری والے ہو وہ جڑا صبر کرے انہوں تے رب بغیر حساب اجر دیتا ہے. اس حسین دے اجر دیاں گنتیاں کون کرے وہ جڑا صبر ہی بے حساب کر گیا ہے. جدا صبر ہی بے حساب ہوئے او دے اجر دیاں گنتیاں کون کرے. جن نے اکبر بھی واریا اصغر بھی واریا. او یار میں پچھلے ہفتے 2 دن پہلے مدینہ چھڑ کے آیا تے جدو مدینہ ٹر دینے نا واپسی حاجی تے پھر گڈی تے بیٹھ کے مڑ مڑ گنبد خضرا وال ویکھ دے تے حاجی دی چیخاں نکل جاندیاں نے. 10 دن مدینے رہ کے آوے تے رو رو کے مڑ کے کہندے کملی والیا پتہ نہیں مڑ آنا کہ نہیں ہونا. اے مدینے دے اوالیہ ساڑی حاضری قبول کرے تو جلدی بلا لے آجے. حاجی جدو پلٹ کے واپس آؤں نا تے گڑیاں چ بیٹھ کے مڑ مڑ گنبد خضرا وال ویکھ کے روندے نے. سمندری دے نوجوانوں جڑا 10 دن مدینے رہ آوے اودے کول مدینہ نہیں چھڑیا جاتا. تے جنہیں 56 سال مدینے گزارے ہوں وہ جنہیں نانے دے کلیاں تے بیٹھ کے مدینے دیاں گلیاں دی سیر کیتی ہوئے جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے جدی زہرہ ماں مدینے ہوئے جدہ ویر حسن مدینے ہوئے اور جدی شاہ سورہ بیٹی مدینے بس دی ہوئے جدہ سارا کل خاندان تے کمبائی مدینہ ہوئے. اس حسین نے کیمیں مدینہ چھڑے ہوئے گا. مدینہ چھڑن دا بھی دکھے اکبر دا بھی دکھے اصغر دا بھی دکھے قاسم دا بھی دکھے عباس دا بھی دکھے اور ورگے یار دا بھی دکھے وہاں بن عبداللہ کلگوی ورگے 55 دے بیلی دا بھی دکھے. یار اس حسین سارے دکھ سن پر واہ حسین میں تیری عظمت تو نثار جاواں. حبیب ابن مظاہر ورگے 55 دے یار دے دکھ بھی سینے چ رکھے پر پھر بھی حسین ڈولے نہیں تے اپنے قدمہ دے اتے آپ نے کھلو کے تے آسمان ور بے کے پوچھیا تے آکھیا تو راضی ہیں. اللہ فرما تو راضی ہیں. آکھیا میں تینوں سارا کچھ دے کے بھی راضی ہاں. قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا. آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی باریا. تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی باریا. ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا. اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوئے انہوں دیا کرو خیانت نہ کرے آجے. تے کربلا چ کھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا اصغر تیری امانت تینوں دیتا عباس تیری امانت تینوں دیتا. پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا. آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی باریا. سارا کچھ اپنے رانے تو تے اپنے رب دے نام تو قربان کر چھڑیا. ان کاری نے سار صاحب میرے بل ویکھ رہے نے کہ تسی ترنم کیوں نہیں لگا رہے. میں ایک دن جمعے چ ارادہ کر کے گھروں گیا کہ آج طبیعت طرح تھوڑی نساز ہے تے آج ترنم نہیں لگانا بس انجی تقریر کرنی ہے. وہ تقریباً کو 35-40 منٹ میں بغیر ترنم تو تقریر کی تھی. آخری 5 منٹ جدو میں ترنم شروع کیتا تے ایک بابا اٹھ کے کہندا ہن پتہ لگا عمران آسی صاحب آئے نے. تو میں جب تک ترنم نہ لگاواں تو انہوں بھی تسلی نہیں ہوندی. جنہ مرضی گفتگو کر دے رہی ہے دوستہ تو ترنم میں سناون تو میں انشاءاللہ بھی سنا دے ماں گا. پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے. تو اسی بھی ترنم میں چاہو نا اچھا بولو سبحان اللہ. ساڑھا سور سنن ہوں دیو میں بے سورہ بندہ نہیں آتے میں بے سورے بندے نہ بیٹھا بھی نہیں کدے. اپنے اپنے سورانو تازہ کرو تو اچھا جا بولو سبحان اللہ. جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑو دا ہاتھ چکے تے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. میں نے پتہ لگے میں نبی پاک دے جھولے جاگ دے غلامہ چ بیٹھا اچھا بولو سبحان اللہ. آج جنہیں فیصلہ بادو ایک کھرڑیاں والے واجے نے اے منو روز سنن والے لوگن تے ان ڈنڈے پر لوگ نے انہا منو اکھنا جو فلانے جگہ انی سبحان اللہ فلانے جگہ انی سبحان اللہ تے انہا کو لینی والے آئی ہوتے اے تو آڑے کو بولو ہی نہیں. کاری صاحب کہندے نے لنگر بھی ہے تے لنگر بھی دے مانگے انشاءاللہ توانو اللہ تعالیٰ حضور دے لنگر دے سانوں پہ اپال دے. جڑا پلے آئی حضور دے لنگر دے بولے سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امین الحاج کر کے آوے. ان سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے. اور اچھا بولو سبحان اللہ.
کیمرے ویکھو گن لو کنے لگے ہوں تو گنے بھی نہیں جا رہے ماشاءاللہ تے اجے میں گھر نہیں پہنچنا تھی نا میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دینی ہے تے تو انہوں ساری دنیا والے ویکھ لینا ہے تے امریکہ تو میں ہو کے آیا تے انگلینڈ میں جانا ہے ہوں تھوڑے دنوں تک تے جاپان بھی جانا ہے تے پوری دنیا دا میں دورہ کرنا ہے تو انہوں نے آکھنا ساڑھے کو نہیں سبحان اللہ کروا گئے تے اپنے گوانڈی تھوڑے کو بول دے ہی نہیں اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید زندہ یا مردہ نہ آکھے آجے عرض کی تھی اللہ مردہ دے آپ دیکھے آؤ عرض کی تھی اللہ ٹکڑے ہوں دے آپ دیکھے آؤ عرض کی تھی اللہ دا جنازہ بھی پڑیا قبر بھی بنائی بیوی بھی بیوائیں ہو گئی او دے بچے یتیم ہو گئے تقسیم ہو گیا عرض کی تھی اللہ مردہ بھی آپ دیکھے روح دے جسم کی جدائی دا نام ہوتے ہیں عرض کی تھی اللہ دے جسم کی روح بھی جدائی ہو گئی اللہ نے ارشاد فرمایا پھر بھی مردہ نہیں کہنا عرض کی تھی اللہ مردہ نہیں کہندے زندہ بھی مننے عرض کی تھی اللہ پر کیویں زندہ ہیں نوجوانوں جدو امام حسین شہید کر کے آپ دا سر اتار کے نیدے دی نوک دے رکھ کے یزیدی کربلاؤں دے میدان چو نکلے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا قرآن دی آیتی آواز آ رہی میرے امام نے دے دی نوک تے پڑے آئے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اس آیت پاک دی آواز امام حسین دے لبا چے آئی فرمایا دنیا والیوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے فرمایا اللہ کے اندر شہید زندہ ہے فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا میرا نانا سچا نبی ہے میں شہید بھی جائے زندہ بھی فرمایا آپ ایکھو میں قرآن پڑھ کے دس رہا شہید بھی آپ زندہ بھی آیت میں جڑی خطبے دے دوران پڑھی امام حسین نے نیدے دی نوک تے آیت قرآن دی پڑھی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ فرمایا او ظالموں آگیا وقت ہن ساڑھے امتحان ختم ہو گئے تو ہاڑے امتحان شروع ہون والے او جڑے امتحان امام حسین تو بعد ہن کربلا والے تے یزیدیاں دے آئے نا اج میں اونا دا تذکرہ کرن لگا نوجوانوں جدو امام علی مقام دا سر اقدس اتارن واسطے جدو شمر آپ دے سینے تے بیٹھا نا توجہ ہے سارے دی شمر جدو امام حسین دے سینے تے بیٹھا ابن کثیر نے لکھا کہ امام حسین نے انہوں فرمایا کہ ذرا اپنے سینے تو کپڑا تے ہٹا انہیں اس طرح کر کے اپنے سینے تو جدو کپڑا ہٹایا تو امام حسین مسکرا پہ شمر کہنے لگا حسین میں تیرے سینے تے بیٹھا میں تیرا سر اتارا لگا تو مسکرا رہے ہیں تو آپ نے مسکرا کے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے انہیں آکھا تیرا نانا تے نبی ہے پر مسکرا کیوں رہے ہیں فرمایا ایک دن نانا جی نے فرمایا سی میں ویکھ رہا کہ ایک چت کبرے رنگ دا کتا دو رنگ دا کتا میری آل دے خون اپنا منہ پہ مار دے امام علی مقام نے فرمایا بچپن حدیث سنی تے آج یاد آئی آپ فرمایا جب تو میرے سینے تے آکے بیٹھو تے سر اتارن لگا تے میں نے نانے دی حدیث یاد آئی تے میں تینوں آکھا سینے تو کپڑا ہٹا سینے تو کپڑا ہٹایا تے تیرے سینے تے آپ نے فرمایا دو داغ نے یعنی کہ شمر نو پھل بیری دی بیماری سی تو سا ویکھیا ہوئے گا پھل بیری ہو جائے تے بندے دے انسان دے جسم دے رنگ دو ہو جاندے نے ایک کالا اور ایک سفید چونکہ شمر نو پھل بیری دی بیماری سی انہیں جدو سینے تو کپڑا ہٹایا تے او دا جسم دو رنگ دا سی آپ نے فرمایا نانا سچا نبی ہے حضور نے فرمایا سی چت کبرے رنگ دا کتا میری آل دے خون چمو پیا مار دے آپ نے فرمایا او کتا شمر تو ہی ہے جڑا نبی دی آل دے خون دے نل اپنا ایمان دا بیڑا غرق کر لگائیں شمر نو غصہ آیا انہیں امام علی مقام دے سر اقدس دے تلوار چلائی خولی تے شمر نے مل کے امام علی مقام دا سر اقدس اتاریا
میری ملت دے نوجوانوں جدو امام حسین دا سر اقدس اتاریا اس ویلے خیمے چکی بڑی ہوئے گی اور میں تھوڑا جا رنگ پیش کراں جدو میں روزانہ گھروں نکلنا نا تے میری بیٹی روز میں نے پوچھ دی بابا آج کہاں جا رہے ہیں میں دسنا بیٹا آج میں فلاں شہر جا رہے ہوں تے میری بیٹی فوراً اگلا سوال پوچھ دی بابا کدوں آؤ گے تسی بھی کماں تے صبح جاندے ہو او یار باپ اپنی بیٹی نو آکھے نا میرے کپڑے استری کر دے تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیا نے ابو جی کتھے چلے ہو تے باپ دسے میں فلان جگہ چلیا تے بیٹی جلدی جلدی دوسرا سوال پوچھ دیا ابو جی کدوں آؤ گے میں نے سچی دس کربلا چ حسین جدو ٹرے ہون گے تے حسین دی بیٹی سکینہ بھی پوچھیا ہوئے گا نا ابو جی کتھے چلے ہو جدو حسین نے فرمایا میں کربلا چلیا تو سکینہ پوچھیا دے ہوئے گا نا بابا کدوں آؤ گے کیونکہ انہوں پتا سی جڑا جاندہ مڑا آؤندہ ہی کوئی نہیں وہ آؤندہ ہی کوئی نہیں نوجوان جدی امام علی مقام دے سر اقدس دے تلوار چلی ہوئے گی ادو سکینہ بھی رویاں یونگیاں سیدہ زینب بھی رویاں یونگیاں اس ویلے سیدہ شہربانو تیوں میں لالا بھی رویاں یونگیاں امام علی مقام دا سر اقدس اتار کے جڑے بلے یزیدیاں نے نیدے دی نوک تے لٹکایا آپ دی لاش مبارک دے گھوڑے دوڑا دیتے گئے ساریاں کربلا دیاں میرے نبی دی آل کربلا والے حسینیاں دی اللہ شاہ دیوتے گھوڑے دوڑائے گئے اس ویلے اثر دی نماز دا ویلا آ گیا جڑے بلے حسین دی لاش تے گھوڑے دوڑائے جا رہے ہیں اس ویلے خیمے اچھے میرے امام حسین دی بین زینب اثر دی نماز پہ پڑھ دی ہے ساڑھے کل کربلا دے دو چشم دید گوانے ایک سیدہ زینب ایک امام زین العابدین حضرت امام زین العابدین فرما دینے ساڑھا قابلہ مدینہ تڑھرے اسی مکے آئے فرما دینے مکے تڑھرے اسی کربلا تک آئے کربلا جو شہادہ دے کے گرفتارے ہو کے اسی قیدی بن کے جڑے بلے کوفے دے بازاراں چ گئی کوفے دے بازاراں چ ٹرے ملک شام دمشق چ یزید دے دربار تک گئے فرما دینو تو واپس ٹرے تے مڑ کربلا آئے اپنی اللہ شان دفن کر کے مدینہ طیبہ لوٹ کے آئے امام زین العابدین فرما دینے مدینہ تو لے کے مڑ مدینہ واپس آن تک انہاں 6 مہینے کے نے دکھاں دے باوجود فرما دینے میں بکھیا میری پھپھو زینب او امام علی مقام دی بہن سیدہ زینب حضرت مولا علی دی بیٹی سیدہ زینب فرما دینے میری پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی نہیں چھٹیا نوجوانوں بہن سجدے کری جا رہی امام حسین تلوارہ دے سائے تھلے سجدے کری جا رہے بہن بیرہ دی اللہ شاہ دے سجدے کری جا رہی جنہ موقعہ کے عورتہ بہن کر دیا نے زینب ہونا موقعہ دے سجدے پہ کر دیئے ادھر حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے ادھر سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیا نے سیدہ سکینہ دروازے سے کھلو کے پاپا پاپا کہہ کے رو رہی ہیں میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرما دینے آئے اے باپ مرے سر نگا ہووے تے ویر مرنے کڈے خالی تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کڈ خالی تے ماما باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی یزیدیاں دی آواز آئی نہ دے خیمیاں نو اگ لگا دیوں جڑے بلے امام حسین دے خیمیاں نو اگ لگائی گئی پردہ دار بیبیاں کدے کے خیمے جو جاندیاں ہونے کدے دوسرے خیمے جو جاندیاں ہونے ایک یزیدی نے گزر دیاں سیدہ سکینہ دے کرنا دیاں سونے دیاں باریاں اتاریاں ہوئی سکینہ دے کرنا میں جو خون دا فوارہ نکلے آؤ روندیاں پھوکو دے خیمے چے آ گئیاں ادھر سیدہ دینہ سجدے بے رو رہی آؤ نوجوانوں جڑے بلے زینب نے سلام پھیرے
آؤ ادھر سکینہ پھیروں دی ہے ادھر سلام پھیرے آؤ ایک عورت پانی دا پیالہ لگے آ گئی سیدہ زینب نے سکینہ نو سینے نہ لگایا تھپکی دے کہ سلامیاں نے عورت کہنے لگی سیدہ اب میرا پانی قبول کرے آ جائیں سیدہ زینب نے پانی دا پیالہ ویکھے آؤ رو کے فرمان لگیاں بی بی نہانا جدہ حسین برگا ویر پیاسا ڈر جائیں او دے کلوں پانی نہیں پیتا جاندہ عرض کر دیئے سیدہ دیئے نہ کوئی عام بی بی نہیں کربلا دے پہلے شہید حضرت حردی بی بی آؤ او اپنا خون دے کہ کربلا جے حصہ پا گیا سیدہ میرا پانی قبول کرو میرا کربلا جے حصہ پہ جائے سیدہ دینا پانی دا پیالہ پھڑ کے پانی والا ویخدیاں رہی آؤ خیال آیا سکینہ نو پانی پلا دے ماں سکینہ دے لبا دے نال پیالہ لگایا سکینہ کہن لگی پھوپھی اماں پہلے تسی پی لو میں بعد چ پی لواں گی فرمایا بیٹی تو چھوٹی ہیں پہلے تو پی لائیں کہن لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہیں پھر تواڈے نالوں چھوٹا میرا ویر زین العابدین ہے اج بخار دے نال دل دا بے ہوش ہے اور رل کے انہوں پانی پلاؤں چلنے آؤ سیدہ زینب امام زین العابدین دے خیمے چے آئی آؤ فرما دیا پترا اٹھ یتیم ہو گئے ہیں نلے لبا دے نال پیالہ لگایا امام زین العابدین کہنے لگے دکھیاں نال پیار کرنے والے کون ہیں فرمایا بخار نہ لگا کھول تیری پھپھو زینب آئی آؤ امام زین العابدین نے پیالہ ہٹایا عرض کی تھی پھپھی اماں تو سا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا تم چھوٹا پہلے تم پی لیں عرض کی تھی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ میں پلا دیں سیدہ زینب فرما دیا سکینہ پانی پی لیں عرض کی تھی میرے ویر میں پلا کے آئے فرما دیا کہتا ہے پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا بل دوڑ گئی سیدہ زینب فرما دیا سکینہ نی بیٹی کتھے چلی ہیں مڑ کے کہنے لگی پھوپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر اصغر میرے نالوں بھی چھوٹا ہے میں اپنے ویر اصغر نو پانی پلانے چلی انہوں پاپا نے پھر دفن کیتا سکینہ اصغر دی لاش وال دوڑ دی جا رہی سکینہ نو ٹھکر لگی پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا نوجوانوں ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں محمد بخش فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے آئے من رضائی دنیا جنہیں 72 لاشا دیکھنے لاشا دا ڈھیر لگا کے تلوار پکڑ کے پہرا دے رہی ہیں ادھی رات ڈھالی نا سیدہ زینب فرما دیا اچانک میں دیکھیا کہ ایک شتر سوار آ رہا ہے وہ دے چہرے تے نقاب ہے اب آ دیکھے فرما دیا آن والے ذرا آرام نہ لامی اگے مدینے دے مسافر لٹے ہوئے نہیں اگے محمد شیر لٹے ہوئے نہیں وہ آن والا آیا تے قریب آ کے پوچھ دے او دو لاشاں کی دیا نے سیدہ زینب رو کے فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے انہیں دو نکیاں لاشاں والے اشارہ کر کے پوچھا آ لاشاں کی دیا نے رو کے فرما دیا میں پردیسان دے پتران دیا لاشاں نے وہ آن والا ٹریا نا سیدہ زینب آواز دے کے فرما دیا آن والے ساڑھا ہی پوچھ کے ٹر چلے ہیں جاندی بار اپنا بھی دس جا تو کون ہے نوجوانوں نے اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ زینب کے رار رہ گئی آواز دے کے فرمایا تُت قریب دانا نہ بچڑی تیرا پیرا بیکھنے آیا اس ویلے کتھے سینا آناؤں جدوں اصغر گیا ترہا ہویا کوئی اے نہ سمجھے داستان سنا دینے کربلا صرف داستان نہیں امام علی مقام دی شہادت ویلے کملی والے آئے نوجوان ادھر حدیث پاک دا مطالعہ کیجئے
حضرت ام سلمہ فرما دیاں نے واقعہ کربلا دے دن میں لیٹیاں فرما دیاں میں خواب وچ ویکھیا نبی کریم علیہ السلام بڑے پریشان آئے نبی کریم دی داڑھی وچ دھوڑ دے ذرے نے آپ دیاں زلفاں وچ دھوڑ دے ذرے نے انج لگدا نبی پاک بڑے سفر تو واپس آئے نے فرما دیا مرد کی دی کملی والیا کتھوں آئے ہو نبی کریم نے رو کے فرمایا ام سلمہ آج میرا حسین شہید ہو گیا میں کربلا وچوں آ رہا فرما دیا میری آنکھ کھل گئی اٹھ کے بیکھیا او جڑی بچپن دے اندر حسین دے بچپن دے اندر جڑی ویلے جبریل نے کربلا دی مٹی لے کے آئے او جڑی میں شیشی جو کربلا دی مٹی بھر کے رکھی تے نبی کریم نے فرمایا سی ام سلمہ جدوں مٹی خون بن جائے سمجھی میرا حسین شہید ہو گیا فرما دیا میں خواب وچوں جاگی اٹھ کے جڑے ویلے شیشی ویکھی ساری مٹی خون بن گئی ادا مطلب کملی والے کربلا دے میدان چے آئے اپنے پترے حسین دیاں قربانیاں آپ دیکھیاں میری ملت دے نوجوانوں ادھی رات ویلے سیدہ زینب فرما دیاں نے کملی والے آ کے فرما رہے نے اے تُدھ غریب دا نانا بچیڑی تیرا پیرا ویکھن آیا اس ویلے کتھے سینا جدوں اصغر گیا تنہا ہویا ساری رات جی میں گزاری یا زینب جان دی آئی یا سکینہ دی آئیو دا خدا جان دائی آج پہلی رات امام علی مقام دے بغیر سیدہ زینب دے سکینہ نے گزاری آئی اے لمبی رات بچھوڑے والی گزری سے بریاں دی خبر لیا وے کون محمد کہ سجنا دور کے آؤں دی 11 محرم دا دن آیا نا تے یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے او دی کھالو تاری گوشت بنایا سالن بنایا روٹیاں بنایا تو یزید دے لشکر چلان ہو گیا کھانا تیار ہے آؤ سارے کھانا کھا لو سارے یزیدی فوجی بیٹھ کے جدو کھانا کھامن لگے نا تے او سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا ماریا 14 سال عمر ہوئے اج کل یتیم ہوئی مدینہ چھڑ کے پردیساں چاہ کے تے ریت دے زدیاں تے بیٹھے بخار اتنا شدید ہے کہ بار بار بخار نہ غشی دے دورے آ رہے بھوک بھی لگی ہے پیاس بھی ہے تے کوڑے بھی مارے جا رہے ہیں کوڑا مار کے تے کہ یزیدی پوچھتا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں انہاں آکھیا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا صبح دی محنت کی تھی دوپہر ویلے جدو کھانا کھامن لگے ہاں تے سارا سالن خون بن گیا امام زین العابدین نے فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا گیا وہ کہن لگا جڑا اونٹاں دی قطار جو 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے امام زین العابدین دی چیخ نکل گئی تے رو کے فرما دے ظالموں نو کیوں ذبح کیتا جے او دے تے بیٹھ کے تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا لو یزیدیو ہن رب دی قدرت دا ارادہ ہے کہ رب نے سانو جنہ ذبح کرانا سی تے امتحان لینا سی لے لیا اور رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا فرمایا ہن ذبح ہون دیاں واریاں تہاڈیاں جے خدا دی قدرت دے قانون بدل گئے فرمایا تیاری کر لو ساڈا امتحان مک گیا تے تہاڈا امتحان شروع ہو گیا جے نوجوان سمندری دے رہن والے ہو 11 محرم تے 12 محرم تک یزیدی کربلا دے میدان چ رہے انہاں تیناں دناں چ انہاں ظالماں نے اپنی لاشاں کربلا دے میدان ارد گرد دفن کر لئی مگر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری نہ پئیاں جدو
اپنی لاشاں دفن کر رہی ہیں تے اچانک یزیدیاں دے خیمیاں جو آواز آئی اے حسینیاں تے انہاں دے سارے قافلے والے نو گرفتار کر لو ہن آؤ میں تانوں قافلہ سناواں جڑا مدینے تو ٹریا سی تے کربلا دے میدان چ آیا آؤ ہن میں دساں کربلا تو مڑ مدینے تک کیویں آیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے چ لوہے دا توق پہنا دیتا گیا رسول اللہ دیاں دھیاں نو گرفتار کر کے اونٹاں دیاں پشتاں تے بٹھایا قاری نثار صاحب میں کتاب وچ پڑھیا کہ انہاں نے اونٹاں دی پشت تے گدی بھی نہیں رکھی تاکہ انہاں نو ہڈیاں چبھن تے انہاں نو درد ہوے جب اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا رسول اللہ دیاں دھیاں نو اور آخری اونٹ تے سیدہ سکینہ تے بیٹھن دی باری آئی 7 سال دی بیٹی تے دکھ کدے ویکھے نہیں سی ماں دی گود وچ کھیڈن والی تے پیو دے سینے تے سون والی انہیں دکھ ویکھے تے آج امام حسین نو ویکھن جی کر دے تے باپ دا سر اتنی دور ہے کہ درمیان وچ اونٹاں دی قطار ہے تے پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہتھاں وچ ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ظالمہ پکڑا دیتا باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے منظر دے ذرا اپنی اکھاں دے سامنے منظر تے لے آؤ 14 سال دی عمر ہوئے اگے ویکھ دینے تے باپ دا سر نظری ہوئے پچھے ویکھ دینے تے محمد دیاں دیاں گرفتار نظر آؤں دیا امام زین العابدین کو بخار بھی بڑا شدید ہے جب ٹرن لگا نا قافلہ سیدہ زینب فرما دیا اے زین العابدین پتر نہ ظالمہ نو کہہ کہ جب ٹرن تے جاندی باری میرے ویر حسین دی لاش تے کھولو گزرن میں جاندی باری ویر نو مل جاواں جدو قافلہ ٹرے آتے سیدہ زینب امام زین العابدین دی لاش کو گزریاں اس ویلے کی حال ہویا میرے کو تے الفاظ نہیں کہ منظر دیواں پر نوجوانوں میرا ایمان کے اندر بی بی زینب قیدن بنے کے ہوئے شام بلے جدوں چلی کب گیا سی عرش خدا ماداؤ نال قبر رسول دی حلی قافلہ جڑے ویلے کربلا دے میدان جو نکلے آئے سامنے ایک بستی آ گئی امام زین العابدین نے ویکھیا ایک کسائی بکری پیا ذبح کر دائے بکری نو ذبح ہوئی دیا ویکھے کربلا یاد آ گیا فرمایا کسایا اس بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہنے لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کری انہوں پانی پلا کے ذبح کری دائے انہوں میں پانی بھی پلایا انہوں میں پٹھے بھی پائے نہیں امام زین العابدین رون لگے پہ فرمایا کہ دے ظالم و کفیو جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا آج نو جوانوں قافلہ ٹرتا جا رہے آؤ جڑے ویلے سامنے کفے دا بازار آیا ادھر ادھی رات ویلا سیدہ سکینہ سارا دن باپ والے ویکھدی رہی دور تو باپ دا چہرہ نظری بھی ہوندا ہے نالے بابا بابا کہندی ہے نالے سیدہ سکینہ روئی جا رہی نوجوانوں جڑے ویلے رات ویلا ہو گیا انہی دور تو سکینہ نو بابا نظری نہیں آ رہے اپنے اونٹ تے کھڑی ہو گئی کدرے بابا دا چہرہ نظری آ جائے جنہیں اونٹ دی مہار پکڑی ہے اسے ظالم نے سیدہ سکینہ نو تھپڑ مارے آؤ سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی آؤ نوجوانوں قافلہ ٹرتا جا رہا سکینہ بازاں پئی مار دی ہے میرے ویر اکبر میں نال لے جاؤ قاسم ویرہ نال لے جاؤ عباس چاچا میں نال لے جاؤ آبادہ دے کے گدیاں پھو جان سکینہ ڈگ پئی ہے نوجوان ادھر قافلہ ٹرتا جا رہے آؤ اچانک تھوڑی دیر دے بعد امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی بڑا زور لگا دینے نیزہ اکھڑ دا نہیں ایک یزیدی نے امام زین العابدین
العابدین نو کھوڑا مارے آؤ کہنے لگا تیرا باپ قرآن پڑھ سکدے انہوں پوچھ تیرا باپ ٹردہ کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑے عرض کی تھی بابا کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں امام حسین دے لباں جو آواز آئی فرمایا پترا کی میں ٹراؤں میری سکینہ یوں تو ڈگ پئی ہے امام زین العابدین فرماؤں لگے پھپھی اماں میرے پیران چھ بیڑیاں ہونے دوڑیا نہیں جانا ہو ذرا بیکھا جی سکینہ کی تھے رہ گئی سیدہ زینہ فرما دیا میں قافلے دے پیچھے دوڑنی آؤ فرما دیا پیچھے آکے بیکھے آؤ نکی جی سکینہ دی رات ویلے ریتے لیٹی ہے اب آدھا دے کے کہہ رہی ہے بابا کوئی نہیں سنا داؤ بابا تسی رک جاؤ توڑی سکینہ ڈگ بئی ہے سیدہ زینہ نے چکے سینے دینا لگایا لے کے سکینہ نے اپنے اوڑ دے لے آیا گودی جی بٹھا کے تھپیاں دے کے سلایا نوجوانوں کافلہ گزر دا جا رہے آؤ جڑے ملے کوفے دے بازار جو کافلہ گزرے آؤ لوگ اٹھیں دے چڑھ کے تماشا پہ بیخ دینے نوجوانوں ایک اچانک مائی بڑیری اپنے گھر دے مکان جو بارے آئی سیدہ زینہ دے قریب آکے انہیں سکی روٹی دے ٹکرے اگے کیتے کہنے لگی بیٹی کہتی لگنی ہے اب بھوکی دے پیاسی بھی لگنی ہے بیٹی یہ سکی روٹی دے ٹکر کھا لائے او زینبے کتے برگا سخی مدینہ جے کسے بیکھے آئی نہیں آج پردیساں میں جمعین سکی روٹی دے ٹکر پیش کیتے سیدہ زینب رو کے ٹکر ہٹا کے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی بندن والے نالے فرما دیا اماں بیکھی کتنے صدقہ نہ آئے ہو بے مائی سیدہ زینب دی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرما دیا نے اماں کہہ دیا زیادہ نہیں پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی نینو تیرے بچو مدینے والی فاطمہ دی خوشبوئیں آئی ہے آج نے مہینے دے بعد پردیس میں جمعوں دا نہ آیا ہوں سیدہ زینب چیخ مار کے رون لگے پیاں اون تو اتر کے مائی دے نالو دے گھر دے دروازے جب گئیاں فرما دیا نے اماں دس تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے مائی رو کے کہنے لگی بیٹی کی دساؤ جدو جبان سا مدینے بس دی رہی ہوں نہ سیدہ زارہ دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں برتن پہ دھوندی ساؤ سیدہ فرمان لگیاں بی بی کتھے دے رہنے والی ہیں میں عرض کی دی سیدہ ہوں میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے بڑی دیر سیدہ روندیاں رہی ہوں میں عرض کی دی سیدہ روندیاں کیوں ہوں آپ نے فرمایا بی بی روندی وجہ نہ پوچھ ایک میری گلی یاد رکھی کدے پہ لایا بے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ کہہ دیاں دا کافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دے میں ہو سکے انہاں پردیسیاں نو کھانا کھلا دے میں مائی کہنے لگی عجب ڈیری ہو گئیاں اچانک آباد کہہ دیاں دا کافلہ پہ گزر دائے محمد دی بیٹی زارہ دی گلی یاد آئی میں گھر جب کیا پانی بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں سکی روٹی دے دو ٹکر ملے اوہی لے کے آ گئیاں سیدہ زینب سن کے روندیاں رہیاں فرما دیا نے اماں نہ ویلیاں دی کوئی اور گل سنا دے مائی کہن لگی بیٹی جدوں میں مدینے بس دی رہیاں سیدہ زارہ دی ایک چھوٹی جی بیٹی زینب ہے نانو لوریاں بھی دین دی رہیاں سیدہ زینب رو کے فرمان لگیاں اماں ذرا دیاں نلبیخ کنو لوریاں دین دی رہی ہیں میں محمدی ہوئی دو تری زینب آؤں مائی دیاں چیخ نکل گئیاں عرض کر دیئے یا اللہ کیڑے دن و خینی گنہ دا با حیاء عورتاں دا نام کدے لوگا بازار جنی سی لے آؤ اس عالم نبی دیاں نو بازاراں جو قیدی بناؤ کے لے آئے نہیں قدم پھڑ کے گہن لگی سیدہ آؤ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں تیری ماں دی نوکرانی آؤ سیدہ جدو کوفیاں باستے بدعا کرو
میرے واسطے دعا کر کے جایا جی سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والیا اس مہینے پردیساں جو سنو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ چڑی کی جو دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کریں دیں کہ رب کرے بڑے آیا قیدی بن کے شامن چلی آؤں او علی دیاں جائیاں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے ہیں یہ حسن کے جنہ کے گھر جا حیاء دی وجہ تو جبریل بھی نہیں سی آتا پر آج ظالم اونا رسول اللہ دیا دیا نو قیدی بنا کے تے ملک کوفہ تو شام دے بازارہ میں چلے آیا میری ملت دے نوجوانوں قافلہ ملک شام بل ٹوریا نہ جدو ابن زیاد نے ٹوریا رستے دے اندر بڑے شمار واقعات گزرے ایک جنگل میں گزرے توجہ ہے جی میں جدوں واقع کربلا یا کربلا دے بعد دی واپسی سناوا میں کدے اپنے سامنے نے مخاطب کر کے نہیں آکھا کہ سبحان اللہ کہوں بولو بس میں کہنا توجہ نہ سنو کہ کربلا دے بعد بھی ایک کربلا ہے جڑی زین العابدین تے زینب نے ویکھی میں اس کربلا دا ذکر کر رہا ہزارہ میل دا سفر کرنا پھر اونٹا دیا پشتاں تے بیٹھ کے کرنا تے پیدل کرنا دکھ تے پہلے ہی بڑے سارے پر یزید ظالم نے ظلمہ دی حد کر دی تھی پر واہ حسینیوں تو ساں بھی صبر دی حد کر دی تھی امام زین العابدین فرماتے نے قافلہ گزر رہا ساڑا ایک جنگل جو گزرے تے خولی یزید دا فوجی ابن سعد نے کہنے لگا کہ ایسے جنگل دے کنارے تو بالکل قریب میرا گاؤں ہے تے اجازت دے میں تو تسی آج رات جنگل چ گزارو تے میں اپنی بی بی بچیاں نو ملا ہاں او جدوں چھٹی لے کے ٹریا تے ابن سعد نے کہنے لگا سی جنگل وچ تے حسین دا سر تو اپنے نال لے جا کدھر کوئی حملہ نہ کر دے بے ساڈے کول سر حسین نہ لے جاوے اس سر تے اساں یزید نو وکھا کے انعام لے لیں خولی ظالم امام حسین دا سر اقدس لے کے جدو ادھی رات میں گھر پہنچیا تو انہیں ویکھیا کہ دی بیوی بچے ستے آرام کر رہے انہیں ویکھیا کہ امام حسین دا سر کتھے رکھا انہیں تندور دا ڈھکن اٹھایا تو امام حسین دا سر اقدس تندور وچ رکھ دیتا آپ جا کے خولی کمرے چ لیٹ گیا انہوں نیند آ گئی کتابہ چ لکھیا کہ دی بیوی بڑی اللہ والی سی تہجد گزار تے 5 وقت دی نمازی سی او دی بیوی جدو تہجد دی نماز پڑھن واسطے اٹھی تو نے ویکھیا کہ تندور وچوں اگ دے شعلے پہ نکل دے رہے اس بیوی نو خیال آیا کہ میں تے رات تندور بجھا کے ستی سی دوڑ کے جدو تندور دے قریب آئی تو نے ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ دے شعلے نہیں حسین دے متھے دا نور پہ چمکدا ہے اس عورت نے ویکھیا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے تے سیدہ زہرا پاک امام حسین دا سر اقدس اپنی گود چلا کے تے زلفاں وچوں کربلا دی ریت صاف کر رہیاں تے نالے رو رہیاں اما خدیجۃ الکبریٰ حسین دی نانی بھی آئیاں حضرت بی بی آسیہ بھی آئیاں تے اما ہاجرہ بھی آئیاں اس بی بی نے پہچان لیا تے دوڑ کے کمرے چ بڑی گئی تے ویکھیا تے شوہر خولی ستا ہے انہیں منہ تے تھپڑ ماریا خولی جدو نیند خمار چ اٹھیا تے اپنی بیوی نو پوچھدا مینوں کیوں پہ مارنی ہے تے بیوی پوچھ رہی ہے وے ظالمہ کتھوں آئے ہیں کہنے لگا کہ میں معاذ اللہ حکومت دے باغیاں دے نال جنگ کر کے آیا وہ بول کے کہنے لگی جنوں تو باغی پہ کہنا ہے وہ تے مسجد نبی دا نمازی ہے
خولی اٹھ کے بیٹھ گیا تے بی بی نے پوچھا تو کیویں جانی تو تک کدے کوفے جو باہر نہیں گئی تے تو حسین نو کیویں جانی کہنے لگی ظالمہ یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی سا کہندی جدو میں کعبے گئی نا تے طواف کعبہ کر کے جدو میں حجر اسود دا بوسہ لین لگی تے اتھے رش بڑا سی میں تھوڑی سائیڈ تے ہو کے بیٹھ گئی کہ رش تھوڑا ہوئے گا تے حجر اسود دا بوسہ لواں گی اچانک میں دیکھا کہ ایک نوری شکل والا کعبے چایا تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے تے میں لوگوں نے پوچھا لوگو اے حجر اسود نو چھوڑ کے کدے قدم پہ چوم دے ہو تے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے آکھیا مینوں نہیں پتا کون ہے تے لوگ کہنے لگے بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا نا اے او حسین جنوں محمد نے 8 سال چومیا ہے اے نبی دا دوترا حسین ہے کہنے لگے میں مکے گئی کہ میں حسین دی زیارت کر کے آئی سا کہنے لگے بے ظالمہ بے حسین دا سر اتار کے لے آئے اب ایک میرے گھڑ وچ سیدہ زہرا روندیاں آئیاں نہیں اب ایک اما خدیجۃ الکبریٰ آئیاں نہیں اب ایک حسین نے عالی مقام دا غم لے کے حضرت بی بی حاجرہ تے آسی آئیاں نہیں او بی بی بول کے کہنے لگی بے ظالمہ دنیا دی دولت لی حسین دا سر اتار دیتا ہی کہنے لگی جے حسین دی قدر بکھنی تے جا کدے مکے تے مدینے جا کہنے لگی تو حسین دی ظلف دا ایک وال کٹ کے لے جاندو نا تے مدینے جا کے کہہ دا حسین دی ظلف دا والے تے لوگاں نے تینو سونے چا تول کے حسین دا وال خرید لینا سے کہنے لگی بے ظالمہ جے تینو دنیا دی اینی بھوک سی تے حسین دا سر نہ اتار دا ایک وال ہی اتار کے لے جاندو تینو ساری دولت مل جاندی انہیں آکھا بے قدریا بے حسین دی قدر نہیں کی تھی او بی بی چھڑ کے دروازے وال ٹر پئی خولی آواز دے کے کہنے لگا کتھے چلی ہے کہنے لگی تو نبی دی آل دا دشمن تیرا میرا رشتہ کوئی نہیں میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا بکانا ہے خولی بلا کے کہنے لگا اپنے بچیاں دا تے خیال کر تے بی بی بول کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابت پڑھیا کہ اس دن تو بعد اس عورت نو کسے بکھیا نہیں اس عورت نے خورے کتھے جنگلاں چ جا کے تے ککھاں دی کلی پا کے تے تسبیح تے حسین دے نام دا ورد کر کے زندگی گزار دیتی صبح خولی امام حسین دا سر لے کے قافلے جایا تے آکے ابن سعد نو کہنے لگا کہ میرا دین تے اوتھے کربلا کی تباہ ہو گیا آج میری دنیا بھی تباہ ہو گئی نہ گھر بچیا تے نہ باہر بچیا دین بھی گیا تے دنیا بھی گئی بیوی بھی بچے چھوڑ کے چلی گئی گرامی قدر حضرات رستے چ ہن کیڑے کیڑے واقعات گزرے پھر کدے عرض کراں پر جدو یزید دے دربار چ لٹیا پٹیا قافلہ پہنچیا نا تے یزید اپنے تخت تے بیٹھا سی امام حسین دا سر اقدس تھال چ رکھ کے یزید نو پیش کیتا گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے ایک صحابی رسول بیٹھے تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مار انہاں ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھیا ہی یزید کہنے لگا جے تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیتا تے آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے پلے یزید امام زین العابدین نو جڑے ویلے پیش کیتا گیا تے پیراں چ بیڑیاں ہتھاں چ ہتھ کھڑیاں گلے چ لوہے دا تاؤ کے یزید نے حکم دیتا کہ ڈھول بجاؤ تبلے بجاؤ انہاں تبلے تے ڈھول بجانے شروع کر دی تے یزید اپنی جھوٹی فتح دے جشن منا رہا امام زین العابدین بل ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے آپ نے فرمایا کیویں کہنے لگا تیرے باپ دا سر تھالے تے میں تخت تے بیٹھا اور ویکھ میرے ڈھول تے میرے نکارے پہ وجدے نہیں امام زین العابدین خاموش ہو گئے تے ادھر دمشق دی جامعہ مسجد وچوں اذان دی آواز آئی مؤذن نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر امام زین العابدین بھی فرماتے نے اللہ اکبر اللہ اکبر مؤذن نے پڑھیا اشہدو ان لا الہ الا اللہ حضرت امام زین العابدین نے بھی فرمایا اشہدو ان لا الہ الا اللہ مؤذن نے پڑھیا اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں کھڑکا کے فرما لگے او اذان دین والیا تینوں ایس محمد دی قسم ایتھے چپ کر جا